ملکہ حبش میمونہ اپنے دل نو آندی ہے سونا بھی گول ہے، چاندی بھی گول ہے، زیورات بھی گول نے، جواہرات بھی گول نے، تے مملکت دی مالک بھی ہیں، تے کی گل ہے سکون نہیں پہ ملتا، تے دل نے آکھیا اگر سکون چاہیے تو پھر سب کو چھڈو، تو میری پاک بیٹی دی خدمت کرنی مدینے والے روزے بڑے رکھ دے سن تے اپنے آپ نہیں سن رکھ دے، جدوں او آندا جدوں رکھ دے سن، تے جدوں او آندے سن ادوں ہی کھول دے سن، اپنی مرضی ہے ہی نہیں مدینے والے دی، مدینے والے وہی کام کیتا ہے جڑی اللہ دی رضا ہے، اللہ دا حکم ہے، اللہ فرماتا ہے میرے حکم تو بغیر نہیں بول دے، انہاں دا ہر کردار اللہ دی مرضی ہوندا ہے، وہی سنت حضور دی فقیر کو لے انہاں نے کو محل ماڑیاں بنائیاں، بابا صاحب صابر پاک داتا صاحب سیون والے اوچ شریف والے، انہاں دا کی کام میں راہ للہ آئے راہ للہ جائے، اللہ اللہ سبحان اللہ۔ مدینے والے روزہ رکھتے سن تے سرکار میمونہ نے کہ ایک خیال گزریا کہ شاید غلے دی قلت تو روزے رکھتے ہیں، تے حضرت میمونہ چاندی تیار کر لیندے سن، انہوں نے دل کیتا میں چاندی تیار کر کے بیچ کے تے میں گھر دا راشن لے آنی ہاں، حالے ذہن وچ سوچ آئیے تو سیدہ فاطمہ الزہرا بنت محمد مصطفیٰ نماز پڑھ رہے ہیں تو پاک بی بی نے فرمایا میمونہ او میرا جانماز چک کے لے آؤ، حضرت میمونہ نے جانماز چکیا تو ہیٹھو سمندر ہی نظر آیا، تے بچ او سمندر دے بچ کی ٹھیر لگے سونے چاندی دے جواہرات دے ہیریاں دے، تے پاک فاطمہ تو زہرا آندے نے بہن جی جنہ چاہیے مال لے لو، سبحان کہ جنہ چاہیے مال چک لو۔ حضرت میمونہ نو علم ہو گیا کہ انہوں نے مال دی کمی نہیں، کوئی رزق دی کمی نہیں، یہ صرف اللہ دی رضا واسطے روزے رکھ دینے، اللہ اکبر۔ نبی کریم نے اس دن تو آپ دا نام رکھ دیتا فضہ، تے فضہ کہتے نے چمکدار چاندی دی خالقہ نو، آپ اٹھنا صبح وضو فرما کے سرکار فضہ نے نبی کریم دی نالین پاک نو صاف کرنا، تے ایتھے کر کے صاف نہ کرنا، ایتھے کر کے کرنا کہ تاکہ حضور دی نالین دی خاک میرے سر دا تاج بن جائے، سبحان۔ انہوں نے ملک دے لوگ آئے، انہوں نے چل کے ویکھیے میمونہ گئی ہے، شاہی چھڑ کے گئی ہے، تے مدینے والے نے جا کے برتن توڑ لگ بھی، جا کے ویکھیے کیڑے حالات نے، انہوں آ کے ویکھیا تے سرکار میمونہ جھاڑو دے رہے ہیں کہ طیب صحن وچ، طیب و طاہر صحن وچ تے نبی پاک دے پاک ویڑے دی پاک خاک اڑ کے سر چ پئی، تے وہ آندے نے ساڈی ملکہ تے سر وچ دھوڑ، تے پاک فضا انہاں لے ویکھ کے آندے نے اے گرد بطول دے مہرے دی
میں چاڑو قصدر فاطمہ دی اے میرے نہیں معراج. آپ نے فرمایا جدو سرکار دے پاک ویڑے دی خاک میرے سر چ پیندی ہے تے منو انج لگدا میں سارے نالوں اونچی ہو گئی ہوں. اچھا ہوندا ہی ہوئے جدے سر وچ حضور دی نالین دی خاک ہوئے. سبحان تے انہاں آکھیا میمونہ ایتھے آ کے سیداں دے پانڈے دھون لگ پئی اے تو کی مل گئی تے پاک فضا دے نے او دسا کیتی سائیاں کیتی سائیاں میں دینج چھنگا کیتی سائیاں میں دینج چھنگا ویکھو میں فضا بن گئی ویکھو میں فضا بن گئی کیتی سائیاں میں دینج چھنگا ویکھو میں فضا بن گئی کیتی سائیاں میں دینج چھنگا ویکھو میں فضا بن گئی کیتی سائیاں میں دینج چھنگا ویکھو میں فضا بن گئی. میری پاک رسول دے گھر وچ علی دے گھر وچ نوکر دی جا بن گئی کیتی سائیاں میں دینج چھنگا ویکھو میں فضا بن گئی. میرے پاک علی دے گھر وچ میرے پاک علی دے گھر وچ نوکر دی جا بن گئی. میرے پاک علی دے گھر وچ میرے پاک علی دے گھر نوکر دی جا بن گئی کیتی سائیاں میں دینج چھنگا ویکھو میں فضا بن گئی. میرے پاک علی دے گھر وچ میرے پاک علی دے گھر نوکر دی جا بن گئی کیتی سائیاں میں دینج چھنگا ویکھو میں فضا بن گئی. میرے پاک علی دے گھر وچ میرے پاک علی دے گھر نوکر دی جا بن گئی کیتی سائیاں میں دینج چھنگا ویکھو میں فضا بن گئی. میرے پاک علی دے گھر وچ میرے پاک علی دے گھر نوکر دی جا بن گئی. میرے پاک علی دے گھر وچ میرے پاک علی دے گھر نوکر دی جا بن گئی میں فضا بن گئی. میرے پاک علی دے گھر وچ میرے پاک علی دے گھر نوکر دی جا بن گئی. حضرت فضا نے عرض کرنی یا رسول اللہ جی شہنشاہ عالم میں تہاڈی نوکر ہاں نا تے سرکار نے فرمانا تو میری نوکر نہیں تو میری بیٹی ہے. سبحان اللہ اکبر. تے مولا کائنات تے فاطمہ زہرا کے عرض کرنی یا سرکار تہاڈی تے نوکر ہاں نا تے دوواں پاکاں نے فرمانا نا تو تے ساڈی بہن ہے تے جے امام حسن تے حسین نو چکنا نا ادھر ادھر تے دوواں شہزادیاں نو عرض کرنی ابن مصطفیٰ تہاڈی تے نوکر ہاں نا انہاں فرمانا نا تو تے ساڈی ماں ہے. تے پاک فضا فرماندے نے کرم بطول کیتے مینوں چا قبول کیتے کرم بطول کیتے مینوں چا قبول کیتے کرم بطول کیتے مینوں چا قبول کیتے مینوں چا قبول کیتے کرم بطول کیتے مینوں چا قبول کیتے. مینوں سی معلوم میرا جان سنج منصوم نہیں مینوں سی معلوم میرا جان سنج میری قسمت انج بدلی ہے میری قسمت انج بدلی ہے. میں سیدہ دی ماں
آل محمد نے روزہ رکھیا تو جڑے میرے روزہ کھولن دا ٹائم آیا اللہ فرمایا جبریل جا مانگ جا منگتا بن کے جا اللہ نے جبریل نو فرمایا منگتا بن کے جا منگتا تینا ساریاں پکھیاں نو دس اینا ساریاں پکھیاں نو دس کہ میں تے کھاندا پیندا بھی نہیں تے میں منگن آ گیا تو انہوں کی آواز آ رہی ہے تسی کیوں نہیں پا مانگ دے مدینے والے تو اللہ کہنا سارے بھکھیاں نو دس کہ میں کھانا پینا بھی نہیں تے میں منگانا ہے تے تسی تے 24 گھنٹے تے بھکھے ہو تسی کیوں نہیں پا مانگ دے حضرت جبریل نے آکر عرض کی تھی مسکینہ تے اللہ دے نام دا کوئی دیو سیدہ فاطمہ الزہرا نے اپنی خادمہ حضرت فضہ نے فرمایا کہ پین فضہ اے جنہ کھانا ہے سارا ہی انہوں دے دے وہ کھانا لے کے چلا گیا دوسرے دن پھر آل محمد نے روزہ رکھیا تو پھر جب روزہ کھولن دا ٹائم آیا تھا کہ کھانے پہ نے تو پھر آکے سائل نے سوال کر دیتا اپنا نام چینج کر کے کہ پہلے دن آدھا ہے مسکینہ تے دوجہ دن آدھا ہے یتیمہ نبی معظم دی معظمہ بیٹی نے فرمایا کہ پین فضہ آج بھی سارے ہی کھانا نہ دے دو وہ پھر کھانا لے کے چلا گیا تیسرے دن پھر آل محمد نے روزہ رکھیا تے جب روزہ کھولن دا ٹائم آیا دے کے کھانے پہ ہوئے تو پھر سوالی نے سوال کر دیتا آندہ قیدی ہیں تو میں نو اللہ دے نام دا دیو نبی پاک دی پاک بیٹی نے فرمایا کہ پین فضہ آج بھی سارے ہی کھانا نہ دے دیو وہ کھانا لے کے چلا گیا تو سیدہ دی نوکرانی فرما دینے اے لوگو جڑیاں آل محمد در تو 3 دن جبریل روٹیاں کھڑتا رہے وہ ساریاں روٹیاں میرے ہتھانیاں پکیاں سن انہاں روٹیاں دی شان میں جائدہ نازل ہوئیاں قرآن کریم دیاں ایک جڑی انہاں روٹیاں دی شان چاہتا ہی ہے وہ سورہ دہر دی تو میں پیش کر رہا اللہ جی دا فرمان ہوندہ قرآن کریم سے وَيُطْعِمُونَ الطَّعَامَ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ فرماتا ہے جڑے میں نے راضی کرنا سے کھانا کھواندے نے انہاں دا قبول ہے اللہ فرماتا ہے جڑے میں نے راضی کرنا سے کہ کھانا کھواندے نے انہاں دا قبول ہے تے پاک فضہ فرماندے نے عرش والے فرش والے یا ہوں باغ جنا والے یہاں والوں سے آنکھیں کیا ملائیں گے وہاں والے در زہرا سے آکے لے گئے ہیں روٹیاں اکثر انہی کے در کے ٹکڑوں پہ پلے ہیں آسمان والے تے پاک فضہ فرمانے نے اس در تے زندگی ساری دتی والا نال بہاری اس در تے زندگی ساری دتی والا نال بہاری حکم میری اصل نمازے پر کیوں نہ فخر جنالے حکم میری اصل نمازے پر کیوں نہ فخر جنالے میرے ہاتھ دی پکی ہوئی روٹی میرے ہاتھ دی پکی ہوئی روٹی کلام خدا بن گئی
पकी हुई रोटी मेरे हाथ दी पकी हुई रोटी नाम खुदा बन गई जिद सजन तेज चलदा देखो मैं फिदा बन गई मेरे हाथ दी पकी हुई रोटी मेरे हाथ दी पकी हुई नाम खुदा बन गई सजन तेज चलदा देखो मैं फिदा बन गई मेरे हाथ दी पकी हुई रोटी मेरे हाथ दी पकी हुई रोटी नाम खुदा बन गई सरकार फिजा ने अर्ज की थी या रसूल अल्लाह जी मेरे वास्ते दुआ फरमाओ मैनू अल्लाह जिंदगी दे। नबी अलैहिस्सलाम ने फरमाया बेटा 2000 साल जी के फिर भी मरना ही है ते जिंदगी मंगने का मकसद की है। तो पाक फिजा ने फरमाया मैं खान पीने वास्ते नहीं मंग रही जिंदगी, मैं सिर्फ इस वास्ते मंग रही हूँ जिंदगी कि जिमें मैं आप दी बेटी की खिदमत की थी अगों उन्होंने दी बेटी की भी उनकी खिदमत करा। ये ख्वाहिश है मैं सैयदा फातिमा तो ज़हरा दी बेटी की भी उनकी खिदमत करा। नबी अलैहिस्सलाम नूं हाथ उठाने का ख्याल ही आया, अल्लाह ने फरमाया कि महबूब जी हाथ उठाने की कोई लोड़, दुआ पूरी है। मदीने तो लैके मक्के तक इमाम हुसैन दे नाल गए, मक्के तो करबला मुअल्ला तक इमाम हुसैन दे नाल, ते करबला तो शाम तक सैयद साजिदीन नाल ते सैयदा ज़ैनब दे नाल गए। ते काफले दे कि जड़ा सैयद ज़ादियां दा काफिला सी ना उन्हां दे अगे पाक फिजा खलोते हुंदे सन अगे कि ताकि मेरियां मुर्शद ज़ादियां दे चेहरे नूं ना कोई वेखे, अगे इंज करके खलोते होना। इत्थे सैयदा ज़ैनब इत्थे पाक फिजा अगे खलो जाना कि मुस्तफा दी बेटी है, इहदे चेहरे ते किसी दी दीद ना पवे। तो फिर शाम तो लेके मदीने तक कि फिर सैयदा ज़ैनब नाल आए, तो फिर इमाम ज़ैनुल आबिदीन नू दोबारा हाकिम शाम ने कैद किया ना जदों, तो सैयदा ज़ैनब ने फरमाया कि सज्जाद बेटा मैं तेनू कलिया नहीं जान देना, मैं तेरे नाल जाना। तो फिर सैयदा ज़ैनब भी ते हज़रत फिजा भी नाल गए इमाम दे। तो शाम च जाके सैयदा ज़ैनब की शहादत हो गई। तो इमाम ज़ैनुल आबिदीन ने फरमाया दादी अम्मा फिजा हुण चलीए मदीने शरीफ। तो सरकार फिजा हाथ जोड़ के आंदे ने इमाम इब्ने इमाम बेटा हुण मेरा मदीना भी यही है, ते मेरा मक्का भी है वे, ते मेरा करबला भी है वे, ते मेरा नजफ भी है वे। इस बीबी की खिदमत वास्ते मैं जिंदगी मंगी सी, हुण मैं इहदे बूहे तो उठ के नहीं जाना, इत्थे झाड़ू दिया करांगी। नबी पाक की बेटी के दर तो ते झाड़ू दिया करांगी, आउंदियां जांदियां प्यासियां नूं पानी पिया दिया करांगे। सुभान पाक फिजा ने सारी रात सरकारे ज़ैनब दे रोजे दे अंदर इबादत करते रहना। सुबह उठ के सुबह होनी ये फजर पढ़ के मशकीज़ा ले लेना पानी का, ते चौराहे ते खलो जाना, ते आउंदियां जांदियां लोगों नूं आखना सदका हुसैन दा पानी पी लो। अल्लाह अकबर। उधरों सरकार फिजा का भी आखिरी टाइम आ गया, ते इमाम ज़ैनुल आबिदीन का भी मदीने शरीफ से आखिरी टाइम आ गया। इमाम ज़ैनुल आबिदीन ने अपने बेटे को फरमाया मुहम्मद बाकर बेटा जी आका। आपने फरमाया इधरों मेरा भी आखिरी टाइम है, ते मेरी दादी जान
سرکار فضا دا بھی آخری ٹائم ہے تے پہلو شام چ جا دادی نو جا کے دفن کر رہا کیونکہ لوگی ہے کہ لوگ ہے نہ آکھن کہ ساری زندگی مدینے والے دی سیوا کر دی رہی ہے تے دفن ہی کرنے کو نہیں آیا امام محمد باقر علیہ السلام علم مصطفین چشم زدن تو پہلو سرکار فضا دے سر تے پہنچے آپ نے کفن پوایا دفن کی تھا امام دے پتر نے امام محمد باقر علیہ السلام نے سرکار فضا نو قبر دے وچ اپنے ہتھاں نال اتاریا تے امام محمد باقر دے ہاتھ نے محمد دے ہاتھ کیونکہ حضور دی حدیث اولنا محمد وآخرنا محمد وآوسطنا محمد وکلنا محمد سرکار نے فرمایا اسی جنیاں سارے محمد ہاں سبحان اللہ امام پاک دفن کر کے آ گئے نکیرین ٹرے حساب لینے والے تے اللہ نے فرمایا خبردار وہ کھلو گئے آدھنے جی اللہ جی حکم کرو تے پاک اللہ نے فرمایا جا رہے ہو مگر یاد رکھنا جا رہے ہو مگر یاد رکھنا کی بے اجازت لحد میں نہ جانا جا رہے ہو مگر یاد رکھنا بے اجازت لحد میں نہ جانا روب ہرگز نہ اسی کو فاطمہ کی دلالہ یاد رکھنا بے اجازت لحد میں نہ جانا رہے ہو مگر یاد رکھنا بے اجازت لحد میں نہ جانا روب ہرگز نہ اس پہ جمانا بات کرتے ہوئے سر جھکانا در حقیقت میرے نبی کو فاطمہ کی دلالہ نکیرین آئے انہوں نے ویکھیا قبر دا ماحول نکیرین آئے انہوں نے آگے ویکھیا حالات حاضرہ تے فوری واپس ٹر گئے ملائکہ نے آکھیا آج تے بڑی چھتی آ گئے انہوں نے آکھیا تو آنو کی دسیے جا کے دیکھا وہاں ہم سے پہلے جا کے دیکھا وہاں ہم سے پہلے انبیاء سر چکائے ہوئے سخت پردہ ہے لوٹے ہیں فوراً ان کے مہمان آئے ہوئے ہیں لے کے بیٹوں کو
میں فاطمہ گئی ہے لے کے بیٹوں کو فضا سے ملنے لہد میں فاطمہ گئی ہے لے کے بیٹوں کو لے کے بیٹوں کو فضا سے ملنے لہد میں فاطمہ فاطمہ آ گئی ہے لے کے بیٹوں کو لے کے بیٹوں کو فضا سے ملنے لہد میں فاطمہ فاطمہ گئی ہے لے کے سے پہلے انبیاء سر جھکائے ہوئے ہیں انبیاء سر جھکائے ہوئے ہیں سب پر جائے لوٹے ہیں فوراً ان کے مہمان آئے ہوئے ہیں لے کے بیٹوں کو فضا سے ملنے لہد میں فاطمہ گئی ہے لے کے بیٹوں کو لے کے بیٹوں کو فضا سے ملنے لہد میں فاطمہ آ گئی آیا گئی ہے لے کے